لیجنڈ آف سریکی سائیں سونا خان بیوس اج ایک مختصر مکالمے دے نال سامل نیٹ ورک تے موجود ہیں تے ساری ایک معصومانہ خواہش بھی ہے تے سوال بھی ہے کہ مرشد سانو اپنا مشہور زمانہ کلام یار دے گھر دا پتہ غیراں تو پوچھنا پا گیا اگر اپنی زبانی سنے سن تو سارے واسطے بہت بڑا اعزاز ہو سی جی مرشد سونا خان بیوس جناب یہ تھوڑی معصومانہ خواہش نہیں ہے بلکہ یہ تھوڑی خوبصورت شرارت ہے بہرحال تھوڑی حکم دی تعمیل حاضر ہے کہ دل جو ہے دل دے ہتھوں کئی بار کسنا پہ گیا دل جو ہے دل دے ہتھوں کئی بار کسنا پہ گیا ہر صبح زندگی مگی ہر شام رسنا پہ گیا اور تنہا ہوندے پہنچ ویندے کہیں آبادی دے قریب تنہا ہوندے پہنچ ویندے کہیں آبادی دے قریب کہیں دے وعداں تے سنجے رستاں تے رکنا پہ گیا اور پیار دے بدلے وفا دی جنس سستی ویچ پیار دے بدلے وفا دی جنس سستی ویچ کے ماجبیں تاجر دے دروازے تے جھکنا پائے گیا بے بس کتھوں چاہ کے کتھا تقدیر ساکوں چھوڑ گئی بے بس کتھوں چاہ کے کتھا تقدیر ساکوں چھوڑ گئی یار دے گھر دا پتہ غیراں تو پوچھنا پائے گیا مرشد ایک دفعہ ریپیٹ کرے سے آخری شعر یہ کہ بے بس کتھوں چاہ کے کتھا تقدیر ساکوں چھوڑ گئی بے بس کتھوں چاہ کے کتھا تقدیر ساکوں چھوڑ گئی یار دے گھر دا پتہ غیراں تو پوچھنا بڑی مہربانی مرشد بڑی مہربانی